میرے چرچے وے۔ ایمان نال میں ایداں کراں، دل کرے اٹھ کے مینوں گالاں کڈھن لگ جان۔ گوجرانوالے دے وچ۔ اوہ کیہڑا گانا کرن ڈئی آ توں؟ اے بھائی فرشتے، ایہہ میری ہون والی زوجہ ماجدہ۔ او پاگلا، زوجہ ماجدہ نہیں، ساجدہ ماجدہ ہوندا وا۔ میری جان، میری زندگی۔ تے لعنت بے شمار۔ اور جان کہن ڈئی تیری۔ لعنت اوہتے نہ پا، اوہتے پے کے الٹا تیرے تے پے جانی آ۔ ایمان نا ایہدا سر ویکھو، اولاد چنگی ہووے نا تاں اپنے ماں پیو دی قبر ایداں دی صاف ستھری رکھدی۔ آ ویکھ۔ یہ میرے ڈیڈی ہیں، میرے پاپا ہیں۔ اچھا جی۔ سیلوٹ کرو۔ میرے بیٹے کو آپ نے پہلے دیکھا ہے؟ مینوں وی سیلوٹ کرو، کیونکہ میں ایہدی پچائی کیتی ہے۔ آپ نے میرے بیٹے کو دیکھا نہیں؟ نہیں، کی ہویا؟ ہاں، دیکھو۔ کیا ہوا؟ ابھی آپ کو پتہ چل جائے گا نا۔ کی ہویا؟ آ لے۔ ایہہ کی ہے؟ ایہہ بندے دی تھلیوں شلوار پھٹی ہووے نا۔ لو جی، جے اوہدے بُل وی لال نیں پورے، ایں لگدا کسے بواسیر والے بندے دی شلوار پاٹی۔ ایہہ میری پھپھو دی شلوار آ۔ میری جان، میری جندو۔ اللہ کرے ایداں دا ہی ہووے تیرا بندہ۔ اللہ اکبر۔ تینوں پتہ لگے میں، توں سوچیں میں کتھوں۔ اللہ اکبر۔ بولے the time نہیں ہوندا۔ ایداں دا بندہ۔ نہ کر یار۔ او یار، میں ہور گل کردا۔ نہیں، تینوں اللہ دی قسم ہے۔ ایداں دا بندہ، اوئے، ایہدی گل کر رہیا۔ اوئے، اوہنوں کہن دے، اوہدی بڑی دعا لگن ڈئی۔ راشد، قبولے the time ہوندا ہے۔ اوئے نہیں۔ اوئے، ایویں پریشان نہ ہو، اسیں ایہنوں اسیں بچاؤن ڈئے آں، چھڈ دے گل، کیہڑی کرن ڈئی آ۔ اسیں ایہنوں بچایا وا اپنیاں گولیاں دکھا۔ ایہہ تے اپنی سہاگ رات دے کپڑے لاہے، تیری بڈھی کہندی ایتکی کیہڑا نمبر لگنا؟ اچھا، چلو، تسیں اگے بڑے پنجاں پنجاں دے سٹ تے تسیں۔ ہاں، جیویں تن کاپیاں لگ گئیاں تہاڈی۔ تسیں کون ہو؟ ہاں جی۔ ہو گئی ہے۔ اوئے ہو گئی ہے۔ جھال تے چڑھ گیا رکشہ۔ تسیں پیار چلو، اپنے بندے کول چلو۔ آہ تہاڈا بندہ وا۔ اللہ۔ تیری ماں نے تینوں بددعا دتی۔ اللہ اکبر۔ جا دھیے، تیرا گھنڈ سور ہی چکے گا۔ یار راشد، کسے گندی نسل دے، تہانوں پتہ اسیں باہر نہیں کردے۔ باہر کردے نہیں تے اندر تہاڈے کول ہوندا نہیں۔ تسیں اگلے نوں کھجل کردے ہو۔ ساڈی ساری رشتے داری برمنگھم آ۔ ایہہ جامعہ چشتیہ۔ اک تے رشتے دار برمنگھم چوں اٹھ کے جتھے جاندے نیں نا، بڑا جیویں جیویں پیسہ آئی جاندا، رقبہ لئی جائی دا، تینوں تہاڈے جداں دے نین نقش آ نا، ایداں دے بندے نوں مرن والا بندہ سپیشل کہہ کے جاندا ہوندا کہ میرا منجا پھڑ کے آہ نہ رووے۔ کیوں؟ کیونکہ جدوں مرے بندے دی ایداں دا بندہ اکھ کھلا دیندا ہوندا، آہ کون آ، آہ کون؟ تسیں کون ہو؟ اچھا، ایداں دا بندہ تازہ مریا ہووے نا، تاں محلے دیاں عورتاں آ کے کہندیاں، ہائے، خبر نہیں کدوں دا مریا ہے۔ اچھا، تسیں ساریاں گلاں چھڈو، اس بندے دا سر چیک کرو۔ کل منہ دھون لگے دی قلابازی پے گئی۔ سالیاں نوں پتہ نہیں منہ شروع کتھوں ہوندا تے ختم کتھے ہوندا، ایں کردا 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 کردا۔ یار، اج تے حد ہی ہوئی پئی ایمان نال۔ کی سین آ گیا؟ آ ویکھ تے سہی۔ آ لے۔ کھوتی دا بچہ بال انج ہی لیاوندا، ستے پئے دی بانہہ ہوندی ہے۔ تاں ہوندی آ۔ اچھا، تسیں کون ہو؟ اسیں ایتھے بچائی دا کم کردے ہاں جی۔ کی مطلب، تسیں بدمعاش ہو؟ اسیں آہ رکشہ بچا کے لے کے آئے ہاں۔ کتھوں بچا کے لے کے آئے؟ صرف مینوں رون ڈیا سی میرے کول، کہندا میں سویرے بچے لاہن جانے آ، مینوں بچا لے۔ یہ میرے پاپا ہے، یہ میرے پاپا کو بچایا ہے اس نے۔ یہ ہمارا محسن ہے، اسے ہم کہتے ہیں بھائی فرشتہ۔ ایہنے ساڈے پیو دی جان بچائی ہے، ورنہ گولیاں نال برا حال ہو گیا سی۔ بڑیاں گولیاں چلن ڈے، بڑیاں گولیاں۔ میرا منڈا آ۔ صاحبزادہ۔ رانجھا رانجھا کردی وے میں آپی رانجھا ہوئی۔ آہا۔ رکشہ رکشہ کردی نی میں آپے ہی رکشہ ہوئی۔ ماں پیو دا پتہ نہیں لگدا، جم کے سٹ گیا کوئی۔ ویری گڈ۔ آپ کے باپ اور بیٹے کی فرینکنس دیکھ کے میں خوش ہوا میرے دوست۔ آپ مہمان ہیں کالی مرچ بنانے والوں کے، جن کا کہنا جتنی مرضی لگے، نہ آپ اوئی کریں نہ آئی کریں۔ آپ دکھنے میں پیارے نظر آتے ہیں، اچھے نظر آتے ہیں۔ او ہو ہو۔ کسے گندی نسل دیا، تینوں شہد منع، نہ رسک لیا کر۔ ایہہ شہد کتے چنگی مکھی دا نہیں ہے۔ Very good. اچھا، اک سوال دا جواب تاں دے۔ جی، پوچھیں۔ آپ محترمہ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ اچھا، کیہڑا شہر آ جیہڑا شادی شدہ ہے پاکستان دا؟ وہ کون سا شہر ہے جو شادی شدہ ہے؟ ساڈا سکردو۔ ایہہ سکردو، ایہنے جا کے مری، یقین کرو، مری نا جیہڑا برف نوں جھوٹیاں پا تا۔ آہ کنی برف ڈگی آ، ہاں۔ ایہہ وی اوتھے سی۔ اچھا۔ ساری ایہدی سائیڈاں تے گری آ۔ ایہدے تے برف پین دی جرأت ہی نہیں ہوئی ایہناں۔ اچھا دس نا، اوہ کیہڑا شہر ہے جیہڑا شادی شدہ ہے پاکستان چ؟ وہ کون سا شہر، آپ بتائیں، آپ تو جگہ جگہ سے سواری اٹھاتے ہیں۔ ارے طارق عزیز کے سالے، میانوالی۔ میانوالی؟ آپ کا جواب پتہ نہیں کیا ہے۔ میانوالی ہے؟ میانوالی۔ تو آپ کے لیے کلیپ ہونی چاہیے۔ آپ میرے پروگرام سے باہر چلے جائیں بھائی۔ اچھا، اتنا تیز آدمی ہمیں نہیں چاہیے۔ اچھا، آپ تو میرا پروگرام جھوٹا کر رہے ہیں۔ اک سوال۔ اسیں کاہدے طارق عزیز آں، جواب توں دین ڈیا۔ اتے تسیں سوال دا جواب دیو۔ دلدار پرویز بھٹی۔ ہاں جی، جی۔ بکری کنیاں مینگلاں کردی ہے؟ دیسی یا ٹیڈی؟ آپ ایسا کریں کہ دیسی کی علیحدہ بتا دیں اور پہاڑی کی علیحدہ۔ ہاں جی۔ جے تے دیسی دا معدہ درست ہے۔ جی، جی۔ 350 توں اتے ہی ہوندی ہے۔ تے جے لئیے پہاڑی، اوہ 60، 65 اینیاں کو ہوندیاں، اوہ بھکھڑا کھاندیاں۔ 350 مینگن جیہڑی بکری کردی ہوئے گی، اوہنوں تے ساہ چڑھدا ہوندا ہونا۔ 350 مینگن بڑا ٹائم لگدا اے بھا جان۔ جاں اوہنے جالی وڈی لوائی اے کہ گچھے سٹی جاندی اے۔ اصل چ نا سیانے کہندے آ۔ کی کہندے آ؟ ساری زندگی بچیاں چ کڈھی، تینوں کی پتہ سیانا کی ہوندا؟ کی کہندے آ سیانے؟ یہاں کیا لینے آئی ہو؟ آپ سے شادی کرنی ہے۔ ایڈا کالا۔ تینوں کی پتہ ہووے کالے دے کرامات؟ او میری شادی دے منترا۔ حالانکہ پتہ بھی ہے کہ ذہن ایسا نہیں، پھر بھی وہ عورت کی۔ جی جان۔ کیسی ہیں؟ میں ٹھیک۔ ہتھ لا، توں وی رنگ جاندا۔ کتا، کتا بھونکی جا، روٹی پکی باہر۔ جی۔ کیا؟ تم جھوٹی عورت ہو۔ کیسے؟ تم کہتی تھی میرے بھیا ٹھیک ہو گئے۔ وہ دیکھو کتے کی طرح میاؤں میاؤں کر رہا ہے۔ کتے کی طرح میاؤں میاؤں کر رہا ہے۔ بچہ۔ آپ نے میرے بھائی کے بارے میں کوئی بات نہیں کرنی، you understand? وہ کیوں؟ جی، اوہ بڑا معصوم جیہا نکا جیہا۔ یہ؟ جی، یہ۔ دو خسرے نال گندے کم کر کے آیا۔ شریف آ؟ ایہہ ہن تہانوں پتہ۔ پونی ڈبی گڈ فلیک دی پیندا، شریف آ؟ جانو۔ میں شریف ہوں۔ آپ کو پتہ ہے؟ خدا دی قسم اے، مرضی آ۔ ہائے ہائے، چھڈو تسیں، سارا مزہ کرکرا کر۔ یہ دوست ہے؟ ہن باپ نالے مر گئے آ، پتہ نہیں۔ جدوں اللہ پردہ رکھدا، تہانوں موت پیندی آ۔ میں کہیا جانو۔ جی۔ کدوں شادی کرو گے؟ نہیں زین۔ جانو۔ ایتھے کنجرو منجا ہی کھڑا کر دیو۔ جانو، تہانوں پتہ ہے؟ سونیا، خدا دی قسم اے، ایہنوں جھوٹ نہ سمجھیں۔ جیہڑا جسم دا اک مخصوص حصہ ہوندا نا، ہاں، ہاں۔ وائبریشن شروع ہو گئی وہاں۔ کیسے؟ وہ جو ایک مخصوص اعضا ہے نا، جی، جی۔ وہ ایسے کر رہا ہے، پھر مسئلہ بن جائے گا۔ اپنا ذہن صحیح کرو۔ میں تے بالغ ہونا اپریل توں بعد۔ جان، اگر پاپا مان گئے، جی جان۔ تو شادی کے بعد کہاں جانا پسند؟ میں الرجی ہو جانی اے۔ تہانوں کی ہوندا اے؟ پتہ کی گل آ؟ جی، کی گل آ؟ میں ہن جے بالغ ہویا، مسئلے بندے آ۔ کنا کو بن جائے گا مسئلہ ایویں اینا؟ ایہہ کچھ نہیں۔ نہیں، نہیں۔ شاہ زور عورت اے۔ جیہڑے ساڈے ورگے طفل مکتب آ، اوہ تے رگڑے گئے۔ ظاہر اے نا، فیر کی کریے؟ مسئلہ پتہ کی اے؟ کی مسئلہ اے تہانوں؟ حکیم کول جاؤ، سارے مسئلے ختم کرو۔ جان، مسئلہ تاں انسان غلطی کا پتلا۔ تیرے واسطے ایدھر 14 اگست ای آ۔ تہانوں پتہ نہیں لگا بئی قیامت نزدیک آ؟ وہ کیسے؟ یہ کون؟ یہ میرے پاپا ہیں۔ السلام علیکم پاپا ٹو۔ نہیں، میرے پاپا۔ بھائی دفع تھو۔ وہ کیوں؟ کہندا دفع تھو۔ میں آپ کی بٹیا کی امنگوں کا ترجمان ہوں۔ میں آپ کی بٹیا کی تنہائی کا محور ہوں۔ پہلاں تاں مینوں ایہہ گل کھا گئی بئی ہیرو ایہہ آ۔ لے دل نوں پہلا جھٹکا ایہہ ای مینوں کھا گیا۔ کی کمی اے ایہدے چ؟ ایہدا ناں کمی، ایتھوں کمی شروع ہوئی آ۔ کامران تو کمی، کہہ دے نک نیم کامران اے، کمی۔ دھن جگرا اوس بڈھی دا جیہڑی صحیح ایہدے نال رہ رہی۔ میں کہندا بئی ایداں دا بندہ کہہ رہیا میں چھٹی کرنی اے تے بڈھی جیہڑی اے اوہ افسوس مناؤن لگ پیندی اے۔ ایداں دا بندے دے تے کپڑے لیتا ای برا لگدا۔ ایداں دا بندہ کپڑے لاہے، بڈھی ایہہ کہندی، "ایتکی نمبر کیہڑا لگنا؟" آپ کے دیکھو، غور نال ویکھو، ایداں دا سیکس کردا ای برا لگدا۔ ایداں دا پہلی خواہش اپنی بڈھی نوں ایہہ کرو کہ کھبے پیر دا انگوٹھا ذرا منہ چ پا۔ آپ کے پاپا کی مینٹلی اپروچ بتلا رہی ہے، اچھی عورت کا پیدا کیا ہوا شخص نہیں ہے۔ اللہ دی قسم اے، آہ لائٹاں بند کرو، انج لگنا اللہ نے ایہنوں پردہ دے دتا اے۔ ایہہ اٹھ نو بھین بھرا کالے سیاہ آ، ایہناں گھر ڈاکو آ گئے، لٹ کے نہیں لے گئے، ایہناں نوں کریماں لکھ کے دے گئے۔ اوہناں چوں اک کریم کڈھ کے چوری آپ لے آیا، سر تے لائی آ، مہدے ورگا کر لیا۔ مہدے ورگا۔ کیا ہوا؟ کڑیے۔ جی ابا جی۔ آہ تیری پسند آ؟ جی جی، کالج دور سے ہم اکٹھے ہیں۔ تیری ماں نے تینوں بددعا دتی، یاد آ تینوں؟ کی؟ بئی جا دھیے، تیرا گھنڈ سور ای چکے گا۔ کی سور؟ لے، ایہہ ہور اک سور آ۔ ایڈی مٹھی۔ توں وی ایڈا سوہنا نہیں، ماڑے گھراں دا مست ای لگدا۔ کی ہویا؟ اوہ جیہڑا ٹٹے منجے تے بیٹھ کے 2 روپے فیفا لے کے نعرہ ای لاؤندا۔ ابا جی۔ آ تے چلو فیر۔ اچھا، ایداں دا بندہ فل تیار ہو کے آوے، نہا کے، پرفیوم لا کے، کپڑے پا کے آوے نا، دوست فیر کہہ رہے ہوندے، "او توں جانا نہیں، جا تیار ہو گیا۔" کوئی ایدھر تہاڈے پنجاب چ آ کے سکن دا مسئلہ بنیا، ساریاں نوں پتہ ای اے میں کس طرح دا سی۔ جان۔ جی جان۔ آپ کا پاٹ پوس بنا ہے؟ ہاں جی۔ پاٹ پوس۔ اوئے پاٹ پوس نہیں، پاسپورٹ۔ میں انگلش دا تھتھا۔ بھائیاں دا منڈا تے پونڈا پی کے پاگل ہویا اے۔ ابا جی۔ وہ میری جان ہے، وہ میرے پہلو میں آنے والی ہے۔ ایہہ تیرا پیار اے؟ جی۔ ایہدے منہ چ منہ پا۔ تینوں انج ای لگنا، تینوں انج ای لگنا جیویں تھرڑا۔ اوہدے کہن تے، ایہہ چ میں مجرم نہیں۔ چلا توں۔ کسے دادڑ بھادڑ عورت دے بچے آ۔ او تیری اچھا، ایہدا بل وی انج لگنا جیویں تھرڑا ایہہ سموں چ پایا اے۔ ایہنوں ذائقہ انج دا ای آؤنا۔ بابا جی، دور اندیش فیملی the, ایہدا مطلب تہاڈے دروازے تے لکھیا چسکا پوائنٹ۔ آ بندے دی شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی اے۔ ہن تیرے درشن دی خاطر اوہدے چاندی دے ورق لوا داں۔ ایڈا۔ اچھا، بڈھی اے نا، ایہنوں سہاگ رات ول دیکھ کے، دن ای دیکھ کے دوڑ جاندی اے وی پتہ نہیں ایہہ چوہا لمکدا اے۔ کیونکہ اوہدا منہ سر جیہا اکو جیہا نہیں ہونا۔ اپنے اپنے علاقے دا سٹائل آ، ساریاں نوں پتہ ای آ مصراں والی سائیڈ تے ایہہ فیشن آ۔ میں کیا جانوں؟ ایویں نہیں مینوں پسند، جان کیہڑے ملک جانا پسند؟ ایہہ بندہ جیل اندر ہویا ہووے تے بندے پچھے کیہڑے کیس چ آیا؟ بکری نال شغل میلہ کیتا، پھڑ لیا اے۔ چنگے کیس چ وی نہیں اندر ہوندا۔ بکری لئی۔ عام فقیر جاندا نا دکان تے، جا کے منت ترلا کردا، السلام علیکم، میرے نا بیوی بچے آ، میری طبیعت نہیں صحیح رہندی، کم شم کوئی نہیں، امداد کر دیو۔ منہ ای مسکین ایڈا، صرف جا کے کھلونا ای آ۔ دکاندار نوں پتہ لگ جاندا بھین نکلی اے۔ آہ دند نیں نا، ہن تے رات نوں 12 دفعہ ایہدے بیک نوں وجے۔ آہ دند ای بچا جاندے آ۔ صرف آپ کی اٹھ نو بھین بھرا کالے سیاہ آ۔ مہاراج دوروں ایڈی لگدی ٹائراں دی دکان کھولی۔ ہاں، تہاڈی فیملی تے حریم شاہ وی آؤندی اے۔ تیری سگی ماں جی سی یونیورسٹی دے باہر بیٹھی اے مسواکاں لے کے۔ میری ماں تاں فیر ڈاکٹر اے، ساریاں نوں پتہ ای اے۔ مجھاں دے کیس کردی اے۔ اچھا، کیس نہ ہووے، آپ اندر چل جاندی۔ اندروں فیر بول کے دسدی اے وی ایتھے پھسی اے دھون۔ لکھ لعنت اے تیری۔ صرف میری جان آپ کو پاپا کہتی ہے۔ ایداں دا بندہ حکیم کول جاوے نا، تے حکیم دوائی عجیب جیہی دسدا اے۔ بلی دی لینی اے سکی، کوشش کرنا وی بھل جاوے۔ تے چوہے دا لینا تھوڑا جیہا پیشاب، ہووے گرم۔ حکیم دا بیٹھے۔ بولو نا، کی دورہ پے ایداں دا بندہ ڈاکٹر نوں کہندا، جی مینوں کینسر آ، اوہ کہندے اپنا پھوڑا چوس۔ ابا جی، ایہہ رات نوں میں کھانا وی کھانا اے۔ یا کہنا، اوہ جدوں کھوتی لت کردی اے نا، تے بعد چ کردی۔ اوہ توں منہ نال پھڑنا اے۔ خدا دی قسم، میں تاں تینوں شغل نال کہندا سی توں حرام دا، لیکن توں تاں نسلی ایں۔ او تیری بھین دے کچاں چ آلو میتھی سٹاں۔ گندیا، میرا وی ذہن ایدھر اودھر کرتا۔ حالانکہ ساریاں نوں پتہ میرا تے کھانا آؤندا وی پی سی چوں آ۔ یعنی ماں تیری اج وی سلامی۔ پی سی چوں نہیں، کیسی چوں۔ ہاں۔ خدا دی قسم اے، تسیں کیہڑا کسے نوں دسنا، میں تقریباً 12-15 سال توں کہندا آ رہیا، مراسی کوئی قوم نہیں، کیفیت آ۔ آہ ویکھ لو، ایہناں دے گھر دے باہر لکھیا ہونا ملک جبار۔ اسیں حالانکہ ساریاں نوں پتہ ہاشمی کشمیری آں۔ ہاشمی کشمیری خیمیاں نوں اگ لا گئے۔ جانو۔ میری محبت میں ہے۔ ایہہ گانا تیرے لئی بنیا۔ حرام دیا گان۔ ابا جی، تسیں شادی کرانی اے کہ نہیں میری؟ میں اونج ای دوڑ جاواں۔ میں آپ کی بٹیا سے پیار کرتا ہوں۔ وہ مجھے بھی کرتی ہے۔ ڈاکٹر صاحب، مینوں فیر آرام نہیں آیا۔ بکری دی موک لے کے نا تھوڑی جیہی۔ آئیے اندر چلیے، رات دا کھانا کھانا اے۔ بڑا بڑ بھانڈے چ۔ تے مزدور دا پسینہ لے کے۔ آہا ہا ہا۔ لو جی، ایہہ اوہ توں اگلی سزا آ۔ ایہنوں وی ذرا۔ السلام علیکم، ٹو سٹروک صاحب۔ لو، اج تسی دیکھو کیہڑے کیہڑے بندے آؤندے۔ آؤ تے صدا دیوو اوہناں نوں بھائی۔ اچھا، ایہدے نین نقشے نہیں، میں آرام کرن ڈئے۔ پنڈاں چ جا کے نا، میں مریم اورنگزیب دا بھانجا۔ چنگی بھلی بھین نکلی اے۔ ایہنے پھینا نہیں سی ہونا تے ایں نہیں سی ہونا۔ فیر؟ جدوں آخری دن سی نا ایہدی ماں دے، اوہ کتے بیٹھکاں ماردی رہی۔ ایہدا منہ زمین تے وجدا رہیا۔ ہیں؟ ایہدے کول بٹھا لا۔ اور اللہ دی قسم، ایداں دا منہ بھلا کدوں بندا؟ کدوں؟ جدوں اگے اگ والا دابڑا پیا، بندہ سیکدا ہووے۔ یا بندے دی نچھ پھسی ہووے، یا بندہ شاشا لے کے نا شیمپو دا باتھ روم گیا ہووے، جدوں 71-72 تک پہنچدا، اودوں ایداں دا منہ بندا اے۔ اے آ جا یار، آ جا۔ ایداں دا بندہ مریض نوں لے کے جاوے نا ڈاکٹر دے، تے ڈاکٹر مریض چھڈ کے ایہنوں ٹیکا لاندا، پتا نہیں کنی کو تکلیف چ۔ آ فوتگی والے گھر چل جاؤ، بندے آٹومیٹک ساریاں نوں چھڈ کے نا، ایداں دے بندے نال افسوس کرنا پیندا، بندے مرن والے دا کجھ لگدا اے۔ بولدا گونگا۔ ہاں۔ تسی ایہہ ویکھو، سیکس کردا کنج دا لگدا۔ ایداں نے چمی لینی ہووے، پہلے کہندا، "کشور آئیں ذرا۔" آ سانوں نزلہ آوے، اسی انج کردے، ایہنوں ایہہ ہووے انج کردا۔ یا کوٹھے تے اٹ سٹنی ہووے، ایداں دا منہ بندا، پھڑیں اوئے۔ یا کندھ توں گندی فلم دیکھو، ایداں دا منہ بندا اے۔ اسی تے جا کے کہندے نا، "بھاجی، 500 روپیہ دینا۔" ایہنوں وی کہنا پیندا، ایہہ صرف منہ بناؤندا۔ ہاں۔ اپنی بیگم نال بازار چ جان ڈیا تے اوہنوں ٹھیٹا لگ گیا، کہندا، "بندیاں طرح میرے نال ٹریا کر۔" اوہنے قمیض لاہ کے موڈھے تے لا لئی، کہندی، "چل چلیے۔" اپنا قمیض لاہ کے موڈھے تے رکھ لئی، اوہ کہندا، "چل چلیے۔" اچھا، فیر؟ ایہدی بڈھی نے ایہدے منہ نال ددھ لایا تے سوں گیا۔ میں کہیا، "کی ہویا؟" کہندا، "امی دی یاد آؤن ڈئی اے۔" دروازے اگے مٹھے دی ریڑھی لا کھلو گیا۔ اک بندہ کہندا، "دو مٹھے لینے آ۔" کہندا، "باجی تے سمندری گئی۔" اپنی بیگم نال گڈی چ سفر کرن ڈیا، پچھلا بندہ ایہدی بڈھی دی بنین چ ہتھ ماری ہووے۔ ایہدی بڈھی کہندی، "رکشے، پچھلا بندہ میری بنین چ ہتھ ماردا۔" کہندا، "مارن دے، پرس تے میرے کول ای اے نا۔" بندے نوں بہتی کاہلی آوے، ایداں دا منہ بندا اے۔ چاچا۔ ہاں کاکا، کیویں آیا توں؟ تیرے منڈیاں the number لگ گیا، میں تینوں ایہہ دسنا سی۔ کی، میرے منڈے دا ای؟ باہر بندہ میں نہیں کر سکدا، نہیں ہوندا۔ 1000 روپیہ انعام۔